الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين. قال الله تبارك وتعالى في الكلام المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پڑھنے رواج کوئی نہیں کیا؟ بابا سے بلند پڑھیے درود پاک. بابا سے بلند پڑھیے درود پاک. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. حسن و حسین دے نانے دی نیو مل دی مثالے. حسن و حسین دے نانے دی نیو مل دی مثالے. حسن و حسین دے نانے دی نیو مل دی مثالے. آقا دے پاک گھرانے دی نیو مل دی مثالے. اللہ نے نبی دا شان ودھایا. اللہ نے نبی دا شان ودھایا. سی عرشاں دے کول بلایا. اللہ نے نبی دا شان ودھایا. سی عرشاں دے کول بلایا. سی عرشاں دے کول بلایا. تے فرشاں تو عرشاں دے جاون دی نیو مل دی مثالے. آج کچھ لوگ سارے مسلمان ہوئے آدھن تُساں کیا کیتے؟ تُساں کوئی ترقی نہیں کیتی. ترقی دا غیر مسلم کر گئن. مایا کے کیویں سوڑیا آدھن تو کو نہیں پتا غیر مسلم چند دے پہنچ گئے. چاندر دے پہنچ گئے. وڈی ترقی تھی گئی ہے. میں کہ مسلمانا کم عقل نہ بن, کم ظرف نہ بن. ترقی چاندر دے پہنچن نال نہیں ہوندی. ترقی مصطفیٰ دی غلامی دے نال تھیندی ہے.
توجہ ہے نا جی؟ ہاں ہاں یاد رکھا ہے ترقی چاہے آسمانہ دے پہنچ ونجے ترقی نہیں ہوندی او ذرا توجہ فرما کم مکلی دا مظاہرہ نہیں کرنا چاہی دا کم ظرفی دا مظاہرہ ساکو نہیں کرنا چاہی دا اساں نبی دے سچے غلام ہے سارے نبی جو فرمائے ان دے منن دے اندر ساری ترقی دے کامیابی ہے سبحان اللہ بے شک توجہ ہے نا جی اے لوگا دن مسلمان کچھ نہیں کر سکتے کچھ نہیں کیتا میں کہ یار ذرا توجہ فرما ذرا تاریخ دا مطالعہ کر ذرا اللہ والیاں دی شان کو پڑھ اللہ دے نبی دا غلام گزرے جیندہ نام سید احمد کبیر رفائی سرکار توجہ ہے نا جی توالی میں ذرا شعر دی صحیح پیا کریں اللہ اکبر کہ لوگ آجیں جی مسلمانہ کچھ نہیں کیتا جی تے نبی کوئی خبر کوئی شادی کو نہیں نبی کچھ نہیں کر سکتے استغفر اللہ فرمایا اس سید کو اللہ کریم دی ذات نے علم نال بھی نوازے اللہ کریم نے ولایت تاج بھی عطا فرمائے فرمایا جی میں شریعت عالم ہا اویں رب دی ذات دا عارفی ہا آپ ایک نہار اپنی مسند دے بیٹھیں آپ دے دل دے اندر خیال ہے اے رفائی آج ذرا پرواز کر آج اپنی روحانی پرواز کو آزما ذرا پرواز کر آج اتھ پہنچ جتھے میرا جلی رات تیرا محبوب پہنچیا ہے توجہ ہے نا جی جی نبی کل کچھ نہیں نبی کو اللہ اکبر اے وقت ولی ہے توجہ ہے نا جی دل دے اندر خیال پیدا تھے اے رفائی ذرا پرواز کر آج اتھ پہنچ جت مدینہ دے تاجدار میرا جلی رات جلوہ گری فرمائیے آپ دن میں روحانی پرواز شروع کیتی ہے فرمایا ایک آسمان نہیں دو آسمان نہیں امام رفائی 7 آسمان پار چلے گئے حالی پرواز ختم نہیں ہوئی آپ فرمائیں دن میں ایک پردہ نہیں 1000 پردہ نہیں 5000 نہیں 50,000 پردہ نہیں 70,000 پردے نور دے پار کر گیا اللہ اکبر اندازہ ہے اس ولی دی شان دا توجہ ہے نا جی اے او ہستی جن دی خاطر مصطفیٰ کریم دی ذات نے اپنی قبر اتھر مبارک دو ہاتھ کٹ کے سلام کہتا توجہ ہے نا جی اے کوئی عام ہستیاں نہیں اللہ اکبر توجہ ہے نا جی فرمایا 70,000 نور دے پردے امام رفائی گزر گئے 70,000 پردے گزرن دو بعد غیب دے وچو آواز آئی اے رفائی کدے دا ارادہ رکھ دیں ارادہ کیا ہی کیا سوچ کے پیایا نے امام رفائی عرض کی تھی مالک کریم آج اتھ پیایا نا جت میرا جلی رات میرا نبی پہنچائے اللہ اکبر لیکن یاد رکھا ہے نبی دی شان نبی دی ہوندی ہے جی لکھاں ولی لکھاں کتب بلکہ عقیدہ اہل سنت رکھ لکھاں صدیق اکبر تھی میں نبی دے نالین دی خاک نہیں بن سکتے یہ توجہ ہے نا جی فرمایا غیب تو آواز ہے رفائی کدے دا پروگرام اکل لگے سونا جتھے پہنچنے جے تو حضور دی ذات میرا جلی رات گئے ہیں تے آواز قدرت اے رفائی بس کر اتھے تک آمان دی اجازت میں آپ دیتی ہے اللہ اکبر فرمایا رفائی تو بے شک پرواز کر تیری پرواز مک سکتی ہے تو تھک ویسے تیری پرواز ختم تھی سکتی ہے تیری ولایت جواب دے ویسی لیکن رفائی توجہ نال سنے تو آدھے اتھ پہنچنے جت نبی میرا جلی رات پہنچ
پہنچے فرمایا اتھو تو نہیں فرمایا جتھ میرے نبی سونے دی نالین مبارک دے نال لگی ہوئی خاک میرا جڑی رات پہنچی ہے اتھو تو نہیں پہنچ سکدا اللہ اکبر فرمایا اس واسطے اسا دے شان وکھرا آمینہ دے لا تو سبھی پڑھو چا زبان دے تالے کھولو چا کیونکہ محفل دے اندر رونق بنوانے شان وکھرا آمینہ دے لال دا شان وکھرا آمینہ دے لال دا کوئی نہیں سونا سونے دے نال دا اللہ اکبر اور اس کلام دا ایک شعر میں پڑھنا کا توجہ نا جی چلا شروع کیتا ادن کے دشمن ہائی ایک بڑھڑی مائی سائیں اتھ دی گٹھڑی وی سر تے اٹھائی اللہ یعنی اس طرح ہے جی نہیں دشمن ہائی بڑھڑی مائی سائیں اس دی گٹھڑی وی سر تے اٹھائی سائیں اس دی گٹھڑی وی سر تے اٹھائی کہ دشمن دے بوجھ اٹھاون دی نہیں مل دی مثال دشمن دا بوجھ اٹھاون دی نہیں مل دی مثال احباب جی وقار اے حضور دے میلاد دی محفل اور قبلہ مفتی صاحب کل سن دے پہ آوے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا میلاد حضور دے صحابہ بھی منائے میلاد دا مطلب کیا ہوں دے امام علی بہانی علیہ الرحمہ اپنی تصنیف دے اندر ذکر کریں دیں فرمائے حضور دی ولادت با سعادت اللہ کہ حضور دے زہری وفات شریف تک حضور دے حال پہلو کو ذکر کرنا میلاد بندہ ہے بلکہ علماء کرام نے مفسرین نے محدثین نے حضور دی آمد دو ہزاراں سال پہلا بھی حضور دے میلاد کو ثابت کیتے ٹھیک ہے نا جی اللہ اکبر میں تھوڑا یہ گل کرنا چاہنا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی آمد تو چند دیوہاراں پہلے یمن دے ایک بادشاہ ابرا نامی نے جڑا ڈٹھا نا جی لوگ سال بعد حج دے موقع دے ہوتے مکہ دی طرف روانہ تھی دن ہن یاد رکھے احباب جن دے دل دی اندر توحید ہوندی ہے ایمان ہوندے حضور دا سچا غلام تے عاشق ہوندے وہ اپنی زندگی قربان کر دیں دے لیکن کڑھاں بھی اللہ اور اس دے رسول دی توہین برداشت نہیں کر سکتا نہ ہی قرآن دی توہین نہ ہی حضور دی شان اور اوصاف دی اندر توہین برداشت کر سکتا ہے انہیں جس ویلے جٹھے نا جی کہ سال بعد لوگ حج دے موقع دے ہوتے مکے کٹے تھے انہیں پوچھنا کیتا بھائی کیا وجہ ہے ان دے لوگ آنکھا جی سال بعد مکے دے لوگ پوری دنیا دے لوگ مکے دے اندر کٹے تھی کہ اللہ دے گھر دے طوافی کریں دیں اور حج بیت اللہ بھی کریں دیں اللہ اکبر بڑے خوش نصیب لوگ ہیں روایات دی اندر اے چیزاں گواہ ہیں فرمایا انسان بیت اللہ شریف تے جنہاں پہلی نظر ایمان دی حالت نال پیندے اللہ کریم سب کا گناہ معاف کر دے دے کعبۃ اللہ شریف سبحان اللہ جی آکھن لگے لوگوں میں بیت اللہ کو ڈہاونے بیت اللہ دی تجلیل کرنی ہے اپنے یمن دے اندر ایک محل بناونے لوگاں دی توجہ اپنے محل وال کراونی ہے تاکہ لوگ کعبۃ اللہ دی طرف نہ ونجن لیکن یاد رکھ جس یمن دے شہر دے اندر اے دشمن بیت اللہ راندے اسے یمن شہر دے اندر 1000 سال پہلا حضور دا عاشق طبہ اول بھی تھی گزرے
جی اللہ دی مرضی شہر دے اندر دشمن رکھاوے، اللہ دی مرضی سجن رکھاوے، یاد رکھائے جے تو دشمن ہوندن اتھائیں رب دے یار بھی ہوندن۔ اگر سارے ملک دے اندر دشمن ہیں تو یاد رکھائے دین دے محافظ بھی ہیں جی۔ اگر دشمن ہیں دین دے تو یاد رکھو دین دے محافظ بھی سارے ملک دے اندر موجود ہیں۔ حتیٰ کہ گال مکینے ہیں انہیں جس ویلے ارادہ کیتا پیغام بھیجا، جس ویلے مکے والا خبر لگی کہ بے ایمان کعبے دی تجلیل کرن واسطے تیار ہے، تے بنو کنانہ دے ایک فرد نے قسم اٹھائی، بارگاہ خدا بندین عرض کتی مالک کریم اس ویلے تک میں کو موت نہ دے میں جنن تک اس بے ایمان دے بنائے ہوئے گھر دی میں تجلیل نہ کرا۔ آج مسلمان ڈر دے ہو سکتے ساکو لوگ کچھ آکھیں کافران دی طاقت وڈی ہے، بدبخت زیادہ ہیں، لیکن احباب اتھے ہزاران تے لکھا نہیں، اللہ دے دین دے فرمایا توحید رکھن والا ایک بندہ ہی کافی ہے۔ دعا کی تھی اے مالک کریم زندگی عطا فرما، والجناب عبد المطلب صحیح کل گئے عرض کی تھی سنا دعا کرو، آپ نے دعا فرمائی، پتہ چلیا کافران دے خلاف اٹھنا جناب عبد المطلب صحیح دی دعا دا اثر ہے، آپ نے دعا فرمائی ہے اللہ نے ان دی حفاظت فرمائی ہے، حتیٰ کہ اتھے جا پہنچے انشاءاللہ والجنن وقت ہویا انشاءاللہ اگو سے سکے ان جوان نے کہا کردار ادا کیتے، اللہ کریم نے ان دے کلو اپنے گھر دی حفاظت دا کم کس طرح کی دے، اللہ کریم